ہاں، ٹھہر جا، آیا میں۔ او ٹھہر تے سہی، کھڑکائی جاندے پئے آں، کی گل اے؟ دروازہ کھولو۔ ماشاءاللہ، بڑی لیٹ ہو گئی ایں توں۔ ہاں جی، لیٹ ہی ہو گیا میں نا۔ فیر میں نیاݨیاں نوں پتا، میں باہر گیا، میں نیاݨیاں نوں پتا وی کتھے گئی آ تیری مما، آئی نہیں ہلے تک۔ کہندے ہلے نہیں آئی ایہہ۔ اوئے چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لیٹ ہی ہو گیا میں ہن۔ ٹائم لگ گیا، فیر اوہ کم شم ہوندا ہاں۔ ہاں جی، کم کردیاں بس لیٹ ہو گئی آں، کم بہت زیادہ سی اوہناں دا۔ ہاں، چلو ٹھیک اے۔ اس ٹائم اوہناں نے تھوڑا جیہا اس ٹائم فارغ کیتا، میں اوہناں نوں کہیا، میں تھوڑی بہت ٹھیک آ گیا۔ تے فیر اوہ کی کرنا اے، ہن سالن، ہنیرا کافی ہو گیا، روٹی دا سالن کوئی۔ ہاں جی، اوہ نا کل دے کچھ مہمان آئے دے سی تے اوہ فیر اج میں بھاجی لگ پئی ونڈن، اوہناں نے بھاجی دے چھڈی پئی ایہہ ونڈنی آ مٹھائی۔ اچھا۔ ہاں جی، تے ایہہ کچھ ایہدے کول مینوں وی دتی اے کہ ایہہ بچیاں واسطے لے جا۔ اچھا، ہاں جی۔ واہ جی واہ۔ چلو۔ بچیاں واسطے لے گئی آں تے نان تھوڑے جیہے بچے سی تے ایہہ ہن میں کہیا بچیاں نوں گرم کر کے دینی آں تے نال ہور کوئی چیز پکا لینی آں۔ آٹا تھوڑا سارا ہویا سی۔ اچھا۔ بھاجی ونڈ کے آئی آں تے فیر ایہہ دیکھو ہن پیسے وی اینے کو ہوئے آ تھوڑے جیہے، 100 روپیہ۔ چلو، ونڈدیاں ہو گیا ذرا۔ ہاں جی، ونڈدیاں ہویا۔ تے آٹا وی کسے نے دے دو دتا، کسے کسے نے، تے ایہہ آٹا وی تھوڑا کو سارا ہو گیا۔ اچھا۔ ہاں جی۔ چلو، تے ونڈ چھڈی ہن ساری؟ ہاں جی، ساری ونڈ چھڈی اے۔ تے ایہہ دیکھو، ہاں جی۔ چلو ٹھیک اے، سو گرم ہو کے نرم ہو جاندے نیں، تازے ہو جاندے نیں، گھیو۔ تازے ہو جاندے تے صحیح، بچے کھا لیندے نیں خوش ہو کے۔ تے میں کہیا چل ایہی گرم کر دینی آں میں بچیاں نوں اج۔ تے فیر سالن دا کرنے آں کچھ ہور؟ ہاں جی، سالن دا ہور کچھ کرنے آں، کوئی چیز نال بھن لینے آں، کوئی آلو وغیرہ۔ چلو ٹھیک اے، ہاں جی۔ کرنے فیر۔ السلام علیکم میرے بہن بھائیو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ جتھے جتھے میرے بھین بھرا رہندے آ، اللہ اوہناں نوں خوش تے آباد رکھے۔ تے میرے بھین بھراؤ، میرے چینل نوں سبسکرائب کر دیا کرو اور سپورٹ کریا کرو زیادہ توں زیادہ۔ میرے بھین بھراواں دی سانوں سپورٹ دی بہت زیادہ ضرورت ہے۔ تے میرے چینل نوں سبسکرائب کر دو تے لائک کر دو تے زیادہ توں زیادہ میری ویڈیو تے آیا کرو، دیکھیا کرو میرے بھین بھراؤ۔ تے میں بچیاں نوں دینی آں ہن نان گرم کر کے روٹی، بچیاں نوں بھکھ لگی ہوئی اے تے بچیاں نوں دے رہے آں تے نال ہن کوئی سالن بنا کے تے بچیاں نوں تیار کر کے دینے آں۔ ہاں، چلو ٹھیک اے، بنا کے دیو۔ تے ایہہ چلو پیسے رکھ لو، کتے مزدوری پھڑی وی ہتھ چ۔ جے تسی ایہہ مزدوری لے کے آئے جی، مزدوری لے کے آئے نیں۔ ہاں جی۔ دے سکدے نیں۔ ایہہ رکھنے آں، نالے آہ دیکھ۔ او حرم آئی، حرم آئی، او۔ ادھر آؤ۔ او تیری مما آ گئی اے۔ او میری چڑیا، ہاں۔ او میری چڑیا کتھے رہ گئی سی؟ یار فاطمہ کتھے رہ گئی سی؟ اوئے، پاپا کے پاس؟ آ پاپا کہندی، مما کدھر گئی اے، مما کدھر گئی اے؟ میری چڑیا، میری چڑیا، میری ہیرو۔ او غفران وی کہندا میں وی ٹھنڈی پانی اے، ٹھنڈی پانی اے۔ غفران ہن دیکھو ٹھنڈیاں کر رہے آ۔ ہاں۔ یہ دیکھو جی۔ ماما پتہ نہیں کدھر گئی تھی۔ ہاں۔ دیکھو ایہہ اداس ہو گئے ایہہ بچے۔ اوئے، چیز لے کے آنی اے، پیسے دینے آں حرم اور غفران کو۔ اوہ بسکٹ لے کے آنا اے، میری چڑیا نے بسکٹ لے کے آنا سی۔ اٹھ تاں کھڑی ہو، ہاں۔ ماما کدھر گئی تھی؟ کتھے گئی سی ماما؟ کتھے؟ او اوتھے اوہناں کول گئی۔ چلو ٹھیک اے، میں کہندا سی چلو روٹی، ہن روٹی وی تے پکانی اے شام ویلے آ کے۔ ہاں جی، میں روٹی وی پکانی اے۔ تے ٹھیک اے میرے بھین بھراؤ۔ کوئی نہیں، فیر بچے ہن چھڈنا وی پیندے نیں، حالات ہی ایہو جیہے ہو گئے نیں۔ ہن اک جانا وی پیندا باہر، مجبوری اے، کرنا پیندا کم۔ اک ریڑھی نال وی کم نہیں ساڈا چلدا۔ ایہہ وی وچارے کردے تے ہے، محنت مزدوری کردے نیں، ریڑھی ریڑھدے رہندے نیں سارا دن۔ ہاں، اوہ تاں کوئی نہیں۔ میں کہندا چل، تہانوں میں کہندا نہ جا، رہن دے، ٹھنڈ اے۔ تسی کہیا کہ نہیں، اوہ نالے کہندے پئے شاہ ہونی کہ آیا ساڈے۔ ہاں جی، تے فیر لاگے شاہ ہونی تے اوہناں نے کہیا بئی چل کوئی نہیں، توں ساڈی اپنی آ تے آنا توں ضرور اے۔ فیر مینوں جانا پے گیا، نالے فیر کرنا پے جاندا کم، چھوٹے چھوٹے بچے آ۔ چلو کوئی نہیں۔ ہر چیز بچیاں دی فیر پوری نہیں ہوندی۔ ہاں۔ تے فیر کرنا پیندا، تے کوئی نہیں، فیر شاید اپنے پاپا کول سی بچے۔ ہاں، میں ریڑھی روڑھی، اج بارش دا پروگرام فل سی، میں ریڑھی بند کیتی، میں کہیا۔ ہاں جی، موسم وی خراب سی تے فیر تسی وی ریڑھی نہیں اج لائی، تے چلو ایہہ وی شکر اے کہ بچے تسی کول رکھ لئے۔ آہو، رکھ لئے کول نیں میں، توں ہو آئی اودھروں، تے ایتھے کتھے رہنا سی ایہناں نے؟ ہاں جی۔ تیرے مگر مگر ہی رہنا سی ایہناں نے۔ ہاں، فیر بچیاں نے کیہدے کول رہنا سی، تے ایہہ شکر اے کہ چلو تسی رکھ لئے، موسم وی ٹھنڈا سی اج۔ ہاں، کہندے پیسے ہوندے تے پیسے ویکھدا، میں کہندا پیسے دو ہن۔ ہاں جی، ایہہ ویکھدا پیا، ہن کہہ رہیا پیسے دو۔ میں وی ذہن دو واری میرے کول لے گیا۔ کوئی نہیں، تہاڈے کولوں لئے آ تے تاں ہی فیر تہاڈے کول رہے آ نا۔ ہاں۔ ایہہ لو جی، ایہہ لو مما دی کمائی توں وی۔ توں وی پیسے، توں وی چیز لینی اے تے کاکی نوں وی دینی اے، ٹھیک اے؟ حرم نوں وی دینی اے۔ حرم تیری بھین آ، اوہنوں چیز دینی اے لے کے تے کچھ توں لینی اے، ٹھیک اے؟ ہاں، دسو کنے پیسے نیں؟ اوئے، 10 روپے۔ ہاں؟ ہاں۔ لگی دی سی، ایہنے کھا لئی روٹی۔ کھا لئی کہ میں نان؟ نہیں۔ نہیں کھادا ہلے؟ ہاں، بھکھ لگی اے۔ میں کمیل نوں نان گرم کر کے دینی آں۔ ہاں۔ تے فیر تسی کھا لو۔ ہن میں کوئی سالن، تھوڑے جیہے آلو پکا کے دینی آں تہانوں، بھن دینی آں ایسے طرح ای، ہیں۔ ٹھیک ہے۔ وہ کمیل نے وہ ٹوپی وہی پہنی ہے کمیل، جو آنٹی نے بھیجی تھی۔ کمیل نے ٹوپی اوہی پائی سی، آنٹی نے بھیجی سی، ویکھ لو۔ ہاں۔ آہو، سوٹ وی اوہی پایا، ویکھو۔ ہاں، شرٹ، سوٹ وی اج پجامہ وی نیچوں دی پایا، کمیل پینٹ پا لئی اے۔ ہیرو بنیا رہیا۔ ہاں، ہیرو بنیا دا۔ ہیرو بن گیا اے؟ ہاں جی۔ او ہاں جی۔ تے ہور سنا فیر؟ منہ میں کی ڈالا اے؟ ببل۔ ببل ڈالی اے؟ ببلاں کھا رہے نیں۔ تے فیر ہن کی کھانا اج؟ اج نان تے آلو کھانے آ۔ ہیں؟ اج نان تے آلو کھانے آ۔ اوئے اوئے، سن لے، نان تے آلو کھانے نیں اج۔ تے میں کہہ رہی آں کہ میں چل آلو پئے آ تے میں تھوڑے جیہے تہانوں بھن دینی آں تے اوہدے نال ای نان گرم کر دینی آں تے کھا لیو، تے تاں اوہ کہہ رہے کہ نان تے آلو کھانے آ۔ کمیل ساڈا اتفاق کر لیندا بھائی، اتفاق کر لیندا، ٹھیک اے۔ واہ، واہ جی واہ، پرونٹھے۔ یہ کیا ہے، آلو والے پرونٹھے؟ ہاں جی۔ ہاں کمیل؟ ہاں جی باجی، آلو والے پرونٹھے بڑے مزیدار آ۔ بڑے مزیدار؟ ہاں جی۔ بڑے شوق نال کھانا؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس شاباش، چلو کھاؤ فیر۔ تے پانی وی لینا سی نال پتر، تے چٹائی پا کے بہنا، چٹائی وی ہے، تسی بند، چٹائی توں بغیر ای بہندے تسی۔ تہانوں بھکھ دی کاہلی لگی دی۔ ایہہ تے عاصمہ وی بنا رہی اے جی۔ ہاں جی، میں تے آلو والے، صبح راتی آلو ابالے سی نا۔ آہو۔ تے اوہ فیر میں ہن روٹیاں بنا دتیاں، پراٹھے آلو والے۔ ہاں۔ میں چل بچے خوش ہو کے کھا لین گے۔ ہاں، راتی تے ٹکیاں بنا لیاں، فیر ٹکیاں نال کھادے ہاں۔ ہاں، نان تے ٹکی راتی کھا لئی تے راتی انج دی کھانی، ویسے تہاڈے واسطے بنا دتا پراٹھا آلو والا۔ ٹھیک۔ بچے وی کھا رہے آ جی۔ واہ جی واہ، دیکھو پرونٹھا پکدا اے عاصمہ۔ میں نا سادی روٹی پکا رہی آں، پراٹھا میں بنا لیا۔ میں ہن اپنے واسطے سادی بنا لئی۔ میں ویسے تے کھانی نہیں روٹی، مینوں ایہہ کسے نے دسیا کہ دلیا وغیرہ کھانا، جیہڑا پیٹ تیرا نرم ہوئے گا تے فیر بالکل ٹھیک ہو جائے گا۔ ایہہ روٹی سخت اے تے ایہہ نہیں کھانی ذرا میدے واسطے۔ ہاں جی، میدا تاں رہندا ای خراب اے۔ باہر ایہہ سادی روٹی بنائی اے؟ ہاں جی، سادی، میں روٹی کھانی سادی اے، سادی بنا رہی آں۔ ٹھیک۔ دھواں ای بڑا وچ ہو گیا، پرونٹھے دا دھواں بڑا اندر ہو گیا۔ ہاں جی، پراٹھے بنائے آ تے فیر اوہناں دا دھواں ہو گیا۔ ہاں جی۔ بچے تے کھا رہے آ، ویسے آلو ابالے سی تے راتی کچھ تھوڑے سی، ٹکیاں بنا لیاں تے آلو تھوڑے گھٹ ہو گئے تے ہن میں فیر ایس واسطے سادی روٹی بنا رہی آں۔ ٹھیک۔ ایہنوں ہن نہوانا کی اے؟ ہاں، نہوانا کاہدا، بتی نہیں ہے، لائٹ چل گئی دی، سگوں میں مشین لگی سی لان۔ اچھا۔ اج سوموار اے، کدی منگل نوں، کدی سوموار نوں بتی لے جاندے، کوئی ٹائم ای نہیں بتی والیاں دا۔ اچھا۔ تے آہ بتی لے گئے تے میں سگوں مشین لان لگی سی، کپڑے لگی سی دھون۔ اچھا۔ تے اوہ کم اوتھے ای رہ گیا۔ فیر ہن میں برتن میرے اے دھون والے میرے، اوہ وی میں دھونے نیں، کم اوتھے ای رہ گیا۔ بتی توں بغیر کوئی کم نہیں ہوندا وی۔ اپنا کم شم کرو اور میں اپنا، میرے نال ریڑھی کڈھا لا باہر، ریڑھی میری کھوڑی ہیگی اے۔ ہاں جی، میں تہاڈی ریڑھی کڈھا دینی آں۔ میں اوہنوں ڈیکن ڈیا کہ چلو فارغ ہووے تے میں کڈھاواں نال۔ چلو ٹھیک اے، میں کڈھا اک منٹ۔ اوہ ضامن گیا ہویا شاپر لین واسطے۔ مینوں شاپر لیا دے، کیونکہ میں پنڈاں تھاواں چ نکلنا ہوندا چھٹیاں نا، تے پنڈاں تھاواں چ نکل کے کم شم جانا ہوندا، کرنا ہوندا۔ میں شہر نوں جاواں نورگنج نوں، تے فیر اوتھے جا کے شاپر لے لئی دے نیں۔ اوتھے میں پہنچنا نہیں، جانا ای نہیں ہیگا، تے میں چل شاپر میرا ختم ہویا، مینوں لیا دے۔ میں آ جاندا ضامن ہنے شاپر لے کے، تسی اونے دیر ریڑھی باہر کڈھو، میں کڈھا دینی آں تہاڈے نال فیر۔ تے چلو جی، اپنے دیکھن والے جو وی ہوئے گا شیئر کراں گے اپنی روٹین۔ اللہ پاک خوش آباد رکھے۔ ہاں جی، میرے بھین بھراواں نوں اللہ خوش۔ ایہہ بچے۔ ویسے میں اچلی پنڈ آیا ہاں، پہلے میں اپنے ولاگ چ دسنا ہونا کہ اچلی آیا میں۔ تے صبح دا نکلیا ہویا سی، تے عصر ہون والی اے اور ویکھنے آں، اللہ دا شکر اے جو لگے ہوئے آں کم ہلے۔ فیکٹری ساڈی چلدی پئی اے، دانے نکل رہے نیں، دیکھ سکدے تسی پھلے تے نکلنے ساڈے۔ ہاں بھائیو، شام ہو گئی اے کافی۔ سورج تھلے جا رہیا میرے پچھے، دیکھ سکدے او سورج دا سین۔ تہانوں میں چلو ویو کراواں میں، دیکھ سکدے او سورج میرے تھلے جا رہیا اور جا رہیا میں اپنے پنڈ نوں۔ اچلی میں نکل آیا۔ کم شم کیتا میں ایکچولی، اور میں چلو چلنے آں گھر جا کے پنڈ، گھرے شام نوں کھلوواں گے، شام ہو جائے گی نا، اوتھے کھلو جاواں گے۔ باہر پنڈ کدے شام ہو جائے، فیر تھوڑا ڈر جیہا رہندا واپسی، سردیاں دے دن نیں، تے پنڈ جا کے بندہ شام نوں کھلو جاندا۔ اور چلو چلنے۔ ایہہ منڈا کدھروں آیا، جنج لٹ کے؟ آہو۔ ایہہ منڈا نال حمام دا کم کردا ای، ایہہ حمام نال لگدا پیا نا، تے نال جنج لٹ کے آن ڈیا ای اوہ۔ تے کنے کو لٹے نیں؟ بتھیرے لٹ لئے۔ کنے کو؟ 500-600 روپیہ لٹ لیا۔ او خیر ہووے، خیر۔ کنے دس؟ بڑی گل اے۔ نالے اوہ کم سکھ لیا توں تے نالے لٹ رہیا پیسے، ہیں؟ آہو۔ دساں بھلا۔ ٹھیک۔ چلیا ویاہ تے چلیا میں، اودھروں آیا چلی چکر لا کے۔ ایہہ لو جی منڈے نوں دینے آ فلے، 600 روپیہ لٹ کے آیا تے اوہنوں دساں فلے دے دے۔ لے لا ساس اج 50واں دے پوا کے۔ ہاں؟ چل یار۔ ماشاءاللہ سورج دا تھلے جاندے دا سین اے اور بڑا خوبصورت بندا ویو ماشاءاللہ۔ تے اوہ سامنے منڈے فٹ بال کھیڈدے پئے نیں اور اوہناں دے لاگے جا کے گھڑی کھلونے آں، ویکھنے آں جے اوہ تھوڑے جیہے ہے نیں ہور، جے کہن کڈھ دیاں گے اوہناں نوں، کسے ٹائم کہندے نیں سانوں کڈھ کے دے گرم، تے کڈھ دیاں گے، نہیں تے نکل جانے گھر نوں۔ ریڑھی میں بند کر دتی اے اور ریڑھی بند کرن توں بعد میں منہ ہتھ دھوتا تے میں چلو بہنے آں۔ آسمان لائی ہوئی اے مشین، رات ہو گئی اے کافی۔ تے مشین ہلے لگی ہوئی اے کپڑے نئیں دھپے ہلے۔ ہاں جی، لائٹ چل گئی سی تے اوہ فیر لائٹ بڑی 3-4 وجے آئی اے۔ ہاں۔ تے ہنیرا ہو گیا، فیر کپڑے وی بہت زیادہ سی۔ تے فیر ہانڈی ہونڈی پکا لئی اے کوئی؟ ہاں جی، ہانڈی میں پکا لئی اے۔ اچھا۔ ہانڈی پکا کے تے میں فیر آٹا وی گن لیا۔ چلو چنگا ہو گیا، تے فیر روٹی پکا لو توں فیر تے کر لے۔ کنے کو رہ گئے؟ کنے رہ گئے جی؟ تھوڑے ای رہ گئے نیں لگدا۔ ہاں جی، تھوڑے رہ گئے تے۔ ہاں؟ ہاں جی، تھوڑے۔ ہاں، تھوڑے رہ گئے نیں، چلو۔ اوہ ہے نا، ہجے اک پور ہور ہے وچ سٹن۔ ہے ہلے؟ ہاں جی۔ سٹن نوں۔ مشین چ سٹ لاں کپڑے تے فیر میں روٹی پکانی آں۔ ہاں، تے ٹائم کافی ہون ڈیا۔ ہاں جی۔ تے ٹھیک اے میرے بھین بھراؤ، ساڈا اج دا ایہی ولاگ سی تے سانوں ایہدے نال دیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔